میں حبیب رب کی ہر ایک خوشی میں حسین تیرا ہی تذکرہ ہے، چمن چمن میں گلی گلی میں حسین تیرا ہی تذکرہ ہے۔ اور یہ شعر آپ میری طرف دیکھیں گے تو آپ کو سمجھ آ جائے گا اشاروں سے۔ شاعر کیا کہتے ہیں کہ دوپٹہ سر کا ناصر کا سر سے، نعرہ تکبیر، دوپٹہ سر کا ناصر کا سر سے، یہ شان آلے نبی ہے لوگو، حیا کے گلشن کی تازگی میں، حیا کے گلشن، حیا کے گلشن کی تازگی میں حسین تیرا ہی تذکرہ ہے، حیا کے گلشن کی تازگی میں حسین تیرا ہی تذکرہ ہے۔ اور صحابہ ان کو بڑے ہی پیارے، وہ چشم اصحاب کے ہیں تارے، غنی و شیخین، غنی و شیخین اور علی میں، غنی و شیخین اور علی میں حسین تیرا ہی تذکرہ ہے، چمن چمن میں کلی کلی میں حسین تیرا ہی تذکرہ ہے۔ اور حسین زندہ ہے اب دلوں میں، یزید صدیوں سے مر گیا ہے، ولایت حق کی روشنی میں حسین تیرا ہی تذکرہ ہے، چمن چمن میں گلی گلی میں حسین تیرا ہی تذکرہ ہے۔ اور آخری شعر کہ سجائی شہزاد جب بھی محفل تو ذکر آلے نبی کیا ہے، سجائی شہزاد جب بھی محفل تو ذکر آلے نبی کیا ہے، ہمارے غم اور ہر خوشی میں، ہمارے غم اور ہر خوشی میں حسین تیرا ہی تذکرہ ہے، ہمارے غم اور ہر خوشی میں حسین تیرا ہی تذکرہ ہے، چمن چمن میں گلی گلی میں حسین تیرا ہی تذکرہ ہے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ محرم الحرام کے مقدس مہینے کے پہلے 10 دن بلکسر کی سرزمین پر جامع مسجد حنفی میں 7واں سالانہ عظیم الشان عشرہ ذکر شہادت سیدنا فاروق اعظم و سیدنا حضرت امام حسین رضی اللہ تعالی عنہما
نہایت ہی تذکر احتشام کے ساتھ جاری اور ساری ہے۔ اللہ رب العالمین اس کی جملہ کاروائی کو اپنی بارگاہ میں قبول اور منظور فرمائے۔ آج 7 محرم الحرام 1448 ہجری بعد نماز عصر ہماری اس نشست کے مہمان خصوصی مقرر شیریں بیان واعظ خوش الہان حضرت مولانا غلام علی چشتی صاحب ہمارے نگاہوں کے سامنے اسٹیج پر تشریف رکھتے ہیں۔ حضرت کی خدمت میں نہایت ہی ادب اور احترام سے گزارش کروں گا کہ حضرت مائک پر تشریف لائیں اور اپنے مخصوص انداز میں خطاب فرما کر ہمارے قلوب و اذہان کو منور فرمائیں کہ جن کو یاسین لقب سے پکارا گیا ان کے آنے سے عالم سنوارا گیا، کیوں مقدر پہ نازا نہ ہو سادیا، جس کو مل دو جہاں کا سہارا گیا، کوئی تورات لینے گیا طور پر ان کے بستر پہ قرآن اتارا گیا، اور ان کی نسبت کا تاج رکھتے ہیں، ان کی نسبت کا تاج رکھتے ہیں، ہر مرض کا علاج رکھتے ہیں، ان کی نسبت کا تاج رکھتے ہیں، ہر مرض کا علاج رکھتے ہیں، خوف کیا ہو ہمیں یزیدوں سے، ہم حسینی مزاج رکھتے ہیں۔ اور زبان پر مومنوں کے جب بھی ذکر تاجدار آئے تو اس کے بعد لازم ہے کہ ذکر چار یار آئے۔ آپ 2 کام کریں، ایک آواز بلند کریں اور ساتھ ساتھ قریب آنے کی بھی زحمت کریں۔ 2 کام کرنے ہیں آپ نے، ان چند سیکنڈ کے اندر یہ کام آپ بڑی ہی زندہ دلی کے ساتھ آپ فرما لیں۔ اللہ رب العزت آپ کو بڑی جزائے خیر نصیب فرمائے، ہمت فرما لیں۔ اللہ رب العزت آپ کو عزتوں سے نوازے، عزتوں سے نوازے، اور اپنے حبیب پاک صلی اللہ علیہ وآلہ وسلم کے صدقے سے رب ذوالجلال خاتمہ بالخیر اللہ رب العزت نصیب فرمائے۔ نعرہ تکبیر، بولیں بولیں، آواز نکالیں، نعرہ تکبیر۔ تاج و تخت ختم نبوت، شان صحابہ، شان سیدنا صدیق اکبر، شان سیدنا فاروق اعظم، شان سیدنا عثمان غنی، شان سیدنا علی المرتضیٰ، خلافت راشدہ، کربلا کا شاہ حسین، واہ حسین واہ حسین، خلافت راشدہ حق چاہے۔ الحمدللہ وکفا وسلام علی عباده الذین اصطفى وعلى آلہ المجتبى وأصحابه المصطفى الذين هم خلاصة العرب الأربعة وخير الخلائق بعد الأنبياء، صلاة تكون للنجاة وسيلة ولعلو الدرجات كفيلا، صلاة تحل بها العقد وتفرج بها الكرب، يا رب صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم، أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، محمد رسول الله، قال النبي صلى الله عليه وسلم،
سیدہ شباب اہل الجنت الحسن والحسین صدق اللہ العظیم۔ وہ شاخ گل پہ زمزموں کی دھن تراشتے رہے، نشیمنوں سے بجلیوں کا کارواں گزر گیا، قدم قدم پہ برکتیں، نفس نفس پہ رحمتیں، جہاں جہاں سے وہ شفیع آسیہ گزر گیا، جہاں نظر نہیں گئی وہاں ہے رات آج تک، وہی سحر ہوئی جہاں جہاں گزر گیا۔ ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ تمام احباب بآواز بلند درود شریف پر لے جو۔ سب نے پڑھ لیا درود شریف؟ کنا کنا پڑھے ذرا ہاتھ چک کے میں دکھاؤ نا پتہ لگے۔ ماشاءاللہ جنہ جنہ درود شریف پڑھے آئے وہ تھوڑا تھوڑا قریب آ جاؤ، آ جاؤ آ جاؤ۔ دیکھو میں کتھوں چل کے جناب دی خدمت وچ آیا تے تسی اتھوں حرکت کر کے میرے کول نہیں آ رہے۔ آ جاؤ آ جاؤ آ جاؤ، شاباش۔ جڑے ساتھی نوجوان مسجد دے اندر بیٹھے نے میں انہاں نوں بھی گزارش کراں گا کہ اٹھ کے میرے سامنے آن۔ آ جاؤ بھائی، آ جاؤ شاباش۔ گفتگو دا مزہ ادو ہی آندا ہے کہ جدو سنن والا سامنے بیٹھا ہوئے۔ اور قریب قریب آ جاؤ، ہے جی خالی جگہ ہے نا، کم از کم یہ تے اپاں پر کریں، حرکت کرو تھوڑی جی۔ آ جاؤ شاباش، اللہ پاک تانوں جزائے خیر عطا فرمائے۔ پھر باہر آؤ بھائی، نوجوان ساتھی بیٹھے نے، میری نظر تواڈے تے ہے۔ آ جاؤ شاباش۔ جڑے حرکت کر سکتے نے اللہ پاک نے ہمت دیتی ہے، کم از کم وہ تے حرکت کر کے تھوڑا جی آوے نا۔ جڑے بزرگ بیٹھے نے وہ تے انہاں نوں تے چھٹی ہے نا جی، تے میں تے بچہ ہونا دا اللہ انہاں نوں صحت و استقامت عطا فرمائے، وہ بزرگ نے ساڈے۔ اچھا بھئی، میں تانوں ابتدا وچ یہ گل دس دیاں کہ میں اپنی تقریر وچ بندہ ایک ہوئے یا بندے سو ہون، میں الحمدللہ کسے نوں چپ نہیں بہن دیندا۔ تے تساں کی کہنا ہے میرے نال رل کے؟ آواز ہلے پوری نہیں آئی، ذرا سبحان اللہ اچھی کہو نا۔ او بچے ہو تسی تھوڑا جا پت سان لینا ہے، میں ذرا وڈیاں نال گفتگو کر لوں۔ بڑے حضرات ذرا سبحان اللہ سنا دیو۔ ماشاءاللہ اے جڑی ٹولی بیٹھی ہے اے بھی ذرا سبحان اللہ سنا دیو۔ تے جس ویلے حضور دا نام نامی اس میں گرامی ہے، پھر کی کہنا ہے؟ اچھی آواز نال پھر کہہ دیو۔ ہن لائن نہیں توڑنی تسی میری، تے سبحان اللہ دی لوڈ شیڈنگ نہ ہوئے، تے انشاءاللہ العزیز جو رب اپنے پیارے محبوب دے صدقے میرے ذہن وچ پاندا گیا، تے میں انشاءاللہ تواڈے چہریاں تو ویکھ ویکھ کے انشاءاللہ گفتگو کردا جاواں گا۔ انشاءاللہ کہہ لو۔ دعا فرماؤ اللہ رب العزت شرح صدر فرمائے، حق اور سچ کہنے دی توفیق عطا فرمائے۔ میرے ذمہ جرا حضرت عنوان لگایا ہے، ماشاءاللہ بڑی خوشی ہوئی جناب دی مسجد بھی دیکھ کے، جلسہ بھی دیکھ کے، اور جناب دی ہمت اور استقامت، پھر تسا حضرات دی محبت ویکھ کے اللہ پاک سلامت فرمائے تانوں سارے انہوں۔ اور پہلی میری حاضری ہے محبوب علیہ السلام دی دین دی نسبت دے نال، اور سبب نے ماشاءاللہ استاذ العلماء حضرت مولانا مخلص عبداللہ صاحب، اللہ پاک انہاں دے علم وچ عمر وچ برکتاں عطا فرمائے۔ اچھی کہہ دیو آمین۔ اج اسی جس محفل جس کانفرنس بیٹھے ہاں، او دا عنوان ہے عشرہ فاروق و حسین۔
ਇੰਜ ਹੀ ਹੈ, ਬੋਲੋਗੇ ਥੋੜਾ ਜਿਹਾ ਮੇਰੇ ਨਾਲ। ਤੇ ਮੇਰੇ ਜ਼ਿੰਮੇ ਜਿਹੜਾ ਹਜ਼ਰਤ ਸਬਕ ਲਾਇਆ ਹੈ ਉਹ ਹੈ ਜਨਾਬੇ ਸੈਯਦਨਾ ਇਮਾਮ ਹੁਸੈਨ। ਤੇ ਜ਼ਿਕਰ ਹੁਸੈਨ ਸੁਣਨ ਵਾਸਤੇ ਫਿਰ ਢਿੱਲੀ ਸੁਭਾਨ ਅੱਲਾ ਨਹੀਂ ਹੋਣੀ ਚਾਹੀਦੀ, ਸੁਭਾਨ ਅੱਲਾ ਫਿਰ ਹੁਸੈਨੀਆਂ ਵਾਲੀ ਹੋਣੀ ਚਾਹੀਦੀ ਹੈ। ਮੈਂ ਕੌਣ ਹੁੰਦਾ ਜ਼ਿਕਰ ਹੁਸੈਨ ਕਰਨ ਵਾਲਾ? ਮੈਂ ਆਪਣੇ ਲਫ਼ਜ਼ਾਂ ਵਿੱਚ ਜ਼ਿਕਰ ਹੁਸੈਨ ਕਰਾਂ, ਮੌਲਵੀ ਆਪਣੇ ਲਫ਼ਜ਼ਾਂ ਵਿੱਚ ਜ਼ਿਕਰ ਹੁਸੈਨ ਕਰਦੇ ਨੇ, ਖਤੀਬ ਆਪਣੇ ਲਫ਼ਜ਼ਾਂ 'ਚ ਜ਼ਿਕਰ ਹੁਸੈਨ ਕਰਦਾ ਹੈ, ਫਕੀਰ ਆਪਣੇ ਲਫ਼ਜ਼ਾਂ ਵਿੱਚ ਜ਼ਿਕਰ ਹੁਸੈਨ ਕਰਦਾ ਹੈ, ਮੁਜਤਹਿਦ ਆਪਣੇ ਲਫ਼ਜ਼ਾਂ ਵਿੱਚ ਜ਼ਿਕਰ ਹੁਸੈਨ ਕਰਦਾ ਹੈ, ਮੁਫੱਸਰ ਆਪਣੇ ਲਫ਼ਜ਼ਾਂ ਵਿੱਚ ਜ਼ਿਕਰ ਹੁਸੈਨ ਕਰਦਾ ਹੈ। ਅੱਜ ਮੈਂ ਜ਼ਿਕਰ ਹੁਸੈਨ ਉਸ ਜ਼ੁਬਾਨ 'ਚੋਂ ਸੁਣਾਣਾ ਹੈ ਜਿਹਨੂੰ ਜ਼ੁਬਾਨ ਮੁਸਤਫਾ ਕਹਿੰਦੇ ਨੇ। इंशाअल्लाह मैं सिर्फ 4 जुमलियां ते इंशाअल्लाह कह लो, सिर्फ 4 जुमले मैं इंशाअल्लाह अजीज तुसा हज़रात दे सामने रखांगा। वो 14 मिनट च मुक जान, वो 4 घंटियां विच मुक जान। बैठे रहोगे इंशाअल्लाह। पहला जुमला गौर करना, वक्त मैं भी इंशाअल्लाह तुहाडा ज़ाया नहीं करना ते तुसीं सुभान अल्लाह दी लोड शेडिंग नहीं होण देनी। पहला जुमला, हुसैन ओए जिदा नाना दो जहाना दा सरदार है। हुसैन ओए जिदा नाना, बोलो बोलो, मैं इंशाअल्लाह तकरीर याद करवा के जावांगा इंशाअल्लाह कह लो। हुसैन ओए जिदा नाना, हुसैन ओए जिदा नाना दो जहाना दा सरदार, हुसैन ओए जिदा वालद वलियां दा सरदार। तीसरा जुमला, हुसैन ओए जिदी वालदा जन्नत दियां औरतां दी सरदार, हुसैन ओए जेरा आप जन्नत दे जवानां दा सरदार। सिर्फ 4 जुमले इंशाअल्लाह। इन्हां दी गुफ्तगू शुरू होएगी ते इन्हां दी खत्म होएगी इंशाअल्लाह कह लो। अल्लाह ताड़ा ईमान सलामत रखे, अल्लाह इस्तकामत फरमाए, शरह सदर फरमाए इंशाअल्लाह। जदों तुसी इंशाअल्लाह उठ के जाओगे ना, तुहाडे दिलां नूं इंशाअल्लाह अजीज अल्लाह दे खास फजल करम नाल, सहाबा दी मुहब्बत नाल और हुसैन दी मुहब्बत दे नाल तरोताजा करके जावांगे इंशाअल्लाह। आ फिर जरा बल कसर दिया नौजवान, अल्लाह तेनू हयाती अता फरमाए। मैं की दसा कौन हुसैन? ए ओ हुसैन जिदा नाना दो जहाना दा सरदार। कौन हुसैन जिदा नाना साकिए कौसर? कौन हुसैन जिदा नाना शाफे महशर? कौन हुसैन जिदा नाना वल्लैल दियां जुल्फां वाला, माजाक दियां अखियां वाला? कौन हुसैन जिदा नाना अलम नशरा दे सीने वाला? कौन हुसैन जिदा नाना वज़ुहा दे चेहरे वाला? कौन हुसैन जिदा नाना मैदान बदर दे अंदर हाथ उठा के रब दे हुजूर दुआ कर दे, अल्लाहुम्मा ऐ अल्लाह, ऐ अल्लाह, ऐ किबरिया वालिया, ऐ बुलंदी वालिया, ऐ दरजात वालिया, ऐ शान और शौकत वालिया, अल्लाहुम्मा। आजरा मैं अपने अंदाज च कहना चाह रहा, मेरा महबूब मैदान बदर दे अंदर हाथ उठा के रब दे सामने दस्ते सवाल दराज कर दे, अल्लाहुम्मा ऐ रब्बा, ऐ अग दे अंदर इब्राहिम दिया सुनन वाले, ऐ रब्बा यूनस दिया मछली दे पेट च सुनन वाले, ऐ रब्बा ओ बंद संदूक दे अंदर मूसा दिया सुनन वाले, अल्लाहुम्मा ऐ अल्लाह 40 दिन किनान दे कुएं विच यूसुफ दिया सुनन वाले। मालूम होया जे
اگ چو ابراہیم پکارے تے ابراہیم اگ وچ زندہ، جے یونس مچھلی دے پیٹ چ پکارے تے یونس زندہ، جے موسیٰ بند صندوق چ رب نو پکارے تے موسیٰ زندہ، جے یوسف کنان دے کمے وچ رب نو پکارے تے کمے وچ یوسف زندہ۔ پھر طالب علم دا جملہ ضائع نہ کری، دکھ رہ جائے گا مینوں واپس جان تک، اللہ تینوں حیاتی عطا فرمائے۔ آ پھر عقیدہ دے کے جاواں، جیڑا رب یو ابراہیم نو اگ وچ زندہ رکھ سکدا جے، جیڑا رب یونس نو مچھلی دے پیٹ وچ زندہ رکھ سکدا جے، جیڑا رب یوسف نو کنان دے کمے وچ زندہ رکھ سکدا ہے، جیڑا رب موسیٰ نو بند صندوق وچ زندہ رکھ سکدا ہے، بلکسر دیا نوجوانا اور رب تیرے تے میرے محبوب نو روزے چ بھی زندہ رکھ سکدا ہے۔ ویکھ لینا خبر مشہور ہوئی سی، ملتان انگ دے اندر سید زادے دی قبر بہ گئی 33 یا 35 سالاں تو بعد، تے کفن بھی سلامت، کفن سلامت سید زادے دا۔ لوکاں نے پوچھیا ہے قبر مبارک کی دیئے، تے کہنا رہا کہندے انو حسین دی اولاد کہندے، انو حسین دا نوکر کہندے، انو حسین دا خادم کہندے۔ پھر طالب علم دا جملہ ضائع نہ کری، بلکسر دے نوجوانا اللہ تینوں حیاتی عطا فرمائے۔ طالب علم دا جملہ دلاں تے نقش کر کے لے جا، ملتان وال ویکھیں گا حسین دے نوکر دی قبر نظر آئے گی، کفن بھی سلامت اور وجود بھی سلامت۔ پھر مننا پائے گا جے حسین دے نوکر دا اے مقام ہے، حسین دے نانے دا کی مقام ہے، جے حسین دے خادم دا اے مقام ہے تو حسین دے نانے دا کی مقام ہے۔ تو پھر میں سلام کیوں نہ کرا، ہاتھ اٹھا کے مانگ دین اللہم عرشاں والیا تم ہی ذرا تنہائی دے اندر جدوں مشکل آ جائے، پریشانی آ جائے، مصیبت آ جائے، گھبران دی ضرورت نہیں، کسے غیر دے دروازے تے جان دی ضرورت نہیں، آنا رب دے دروازے تے آ کے دستے سوال دراز کر، اکھاں چوں آنسو بہاتے رو کے کہنا عرشاں والیا اگر تو نے میرا مقدر نہ بدلا، بتا پھر یہ کامل نظر کس لیے ہے، اگر تیرے دیوانے یوں لوٹ جائیں، یہ در کس لیے ہے، یہ دھر کس لیے ہے، یہ مانا کہ میں ہوں بڑا پاپی عاصی، مگر دیکھ تو تیرے در پر جھکا ہوں، اگر اب بھی مولا میں بخشا نہ جاؤں، بتا تیرے در پر یہ سر کس لیے ہے۔ اللہ سبحان اللہ کہہ دیو بلند آواز نال، اللہ اللہ۔ تے اسی نہیں جاندے رب دے دروازے تے، پر میرا محبوب رب دے دروازے تے روندا نظر آ رہا جے اللہم عرشاں والیاں انہاں بچالا، اے جڑے 313 لے کے آئے نے، آنا پھر میں اپنے انداز جو حسین دا تعارف کروانا چاہ رہا۔ کون حسین جیدہ نانا محبوب کونین، کون حسین جیدہ نانا معراج والا، کون حسین جیدہ نانا ہجرت والا، کون حسین جیدہ نانا قرآن والا، کون حسین جیدہ نانا ساقی کوثر، کون حسین جیدہ نانا ابو بکر دا امام، کون حسین جیدہ نانا ابو بکر دا امام، کون ابو بکر جے ابو بکر وال ویکھے گا سویرے بھی نال نظر آئے گا، ابو بکر وال ویکھے گا شام
شامی نال نظر آئے گا ابو بکر ول ویکھے گا دوپہرے نال نظر آئے گا ابو بکر ول ویکھے گا ہزار چ نال نظر آئے گا ابو بکر ول ویکھے گا سفر چ نال نظر آئے گا پھر ایتھے ہی بس نہیں بلکہ سر دیا سجنا جے ابو بکر ول ویکھے گا غار چ بھی نال نظر آئے گا جے ابو بکر ول ویکھے گا اج مزار چ بھی نال نظر آئے گا اللہ اللہ سبحان اللہ طالب علم دا جملہ یاد رکھنا بلکسر دیا نوجواننا میں بڑے ذمہ دار سٹیج تے بڑی ذمہ داری دے نال میں رب نو حاضر ناظر جان کے جملہ کہنے لگا میں اپنی ہر تقریر زندگی دی آخری تقریر سمجھ کے کرتا کوئی پتہ نہیں کس مقام تے زندگی دی شام ہو جائے کوئی پتہ نہیں کدوں بلاوا آ جائے لیکن رب کعبہ دی قسم ہے جدوں تک ساڈیاں رگاں دے اندر حلالی خون دوڑدا رہے گا انشاءاللہ العزیز کوئی سدھا ہو جائے کوئی پٹھا ہو جائے کوئی جو مرضی کر لے آسمان گرتا ہے گر جائے زمین پھٹتی ہے پھٹ جائے رب کعبہ دی قسم جدوں تک ساڈیاں رگاں دے اندر حلالی خون دوڑدا ہے رب کعبہ دی قسم صدیق دی عظمت دا پھریرا بھی لہراندے رواں گے صحابہ دی عظمت دا پھریرا بھی لہراندے رواں گے انشاءاللہ کسے دے باپ دے اسی زر خرید غلام نہیں سانو قرآن صحابہ نے پہنچایا اسی صحابہ دے گنگان دے نظر آواں گے انشاءاللہ ساڑھے تک نمازہ صحابہ نے پہنچائیاں اسی صحابہ نو سلام کیوں نہ کریے سانو دین صحابہ نے پہنچایا اسی انہوں نو سلام کیوں نہ کریے میں اس صدیق نو سلام کیوں نہ کرا تو سفر کرے کتاباں اٹھا کے میں سفر کرا سامان اٹھا کے لوگ سفر کرن نام نہاد تحقیقاں دا پلندہ اٹھا کے صدیق تیری عظمت نو سلام سفر ساری دنیا نے کیتے نے پر جیرا سفر تو مصطفیٰ نو اٹھا کے کیتا ہے ساری دنیا ساری زندگی سفرہ میں گزار دے صدیق تیری خاک پادا مقابلہ نہیں کیتا جا سکتا اسی دے اوس صدیق نو منن والے جیرا صبح بھی مصطفیٰ دے نال سبحان اللہ شامی بھی نال راتی بھی نال دوپہرے بھی نال انہیں ایک کمتر دا شیر یاد آ گیا اگر سبحان اللہ کہہ رہے نہیں سارے بولو گے سارے یار بلند آواز نال ویکھنا صدیق صبح بھی نال تے شامی بھی بولو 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 صبح بھی اے بولو میرے نال صبح بھی شام بھی رات بھی دن بھی دوپہر بھی غار وچ بھی مزار وچ بھی نال تے کمتر مرحوم طرف کے کی کہندین احمد دا یار سونا صدیق پیارا سبحان اللہ سارے ہو جرے پچھلے میرے بزرگ بیٹھنے میں انہوں نے بھی کہاں گا ذرا سبحان اللہ میرے تک آ جائے احمد دا یار سونا صدیق پیارا احمد دا یار سونا صدیق پیارا سنیاں دے دل دا سہارا رسول نال غار رلیا تے مزار رلیا احمد دا یار سونا صدیق پیارا سنیاں دے دل دا سہارا رسول نال غار رلیا تے مزار رلیا مکے دے وچ ہوئی جس دم منادی تصدیق کی تھی رسول خدا دی لبیک کہہ کے پکارا رسول نال غار رلیا تے مزار رلیا
कौन हुसैन जेदा नाना अजमतां वाला जेदा नाना सिद्दीक दा इमाम। कौन हुसैन जेदा नाना फारूक आजम दा इमाम। कौन हुसैन जेदा नाना उस्मान दा इमाम। कौन हुसैन जेदा नाना अली अल मुर्तजा दा इमाम। जे मैं इस हुसैनी घराने वाल वेखा मैनू सारे घराना सरदार नजर आंदा है। मैं नाने वाल वेखा सरदार नजर आंदा है, बाप वाल वेखा सरदार नजर आंदा। कौन हुसैन जिन्हों रब ने अलीउल मुर्तजा वर्गा सुभान अल्लाह जरी शुजात वाला गैरत वाला सुभान अल्लाह कमें जे बुलंद आवाज नाल मैं जुमला दे के जाना चाह रहा। कौन हुसैन जेरा मुस्तफा दे हत्थां ते खेलदा नजर आ रहा है। कौन हुसैन जेरा मुस्तफा दे सीने ते खेलदा नजर आ रहा है। कौन हुसैन जेरा नबी दे कंधियां ते सवारी करदा नजर आ रहा जे। कौन हुसैन जेरा उमर दे कंधियां ते सवारी करदा नजर आ रहा है। कौन हुसैन जेरा अली दे कंधियां दी सवारी करदा नजर आ रहा है। तालिब इल्म दा जुमला ज़ाया ना करी, मेरी नजर सिर्फ एक कंधे ते नहीं जांदी, लोकां दियां नजरां सिर्फ उन्हां कंधियां ते जांदियां ने जिन्हां ते अली सवार होए। पर मेरी इस ऐनक दा शीशा बल्कि सरा लिया बड़ी दूर तक देखदा है अल्हम्दुलिल्लाह। मेरी इस ऐनक दा शीशा जे ऐनक ईमान वाली ला के तू मुस्तफा ते अली वाल वेखेगा फिर मुस्तफा दे कंधियां ते अली चमकदा नजर आएगा। ते ईमान वाली ऐनक ला के वेखेगा ते सिद्दीक दे कंधियां ते मुस्तफा चमकदा नजर आएगा। अगर इजाजत हो हजरत एक जुमला दे के जाना चाह रहे हैं। सुभान अल्लाह कह दियो गल उन्हें की दे दी आ गई है। मेरे वालिद मोहतरम हजरत मौलाना अल्लामा अब्दुल रऊफ चिश्ती साहिब वो कहते ने पुत्रा डंडी नहीं मारनी जो कीदे की गल आ जाए। जे इत्थे डंडी मारी ना कल नू डंडा वजना ही। सीजन आया है लोग जानवर नू नुहाणगे। तवज्जो तालिब इल्म दे जुमले वर रहे। ए मैं सवाल दे के जा रहा नौजवानों नू। लोग जानवर नू नवांदे नजर आणगे, खुशबू लांदे नजर आणगे, फिर ओदा एहतराम करते नजर आणगे। बैठो भी बेटा बैठ जाओ। फिर एहतराम करते नजर आणगे, फिर चुमदे नजर आणगे। फिर जरा अगे हो के पुछी सजना नवा के तो आके खुशबू लगा के जानवर नू चुमदा क्यों पिया, एहतराम क्यों करदा पिया। ओ फिर अड्डियां चुक के कहेगा कि तेनू मौलवियां नहीं दसना मैं इस जानवर नू तां चुमदा पिया एदे ते हुसैन सवार होया सी। सुभान अल्लाह ते पूरी करो यार। मैं ता चमदा पिया के हुसैन सवार सी। फिर तालिब इल्म दा जुमला ते सवाल दिला ते नक्श कर ला। जदों कहेगा मैं जानवर नू ता चुमदा कि हुसैन सवार सी, मैं जानवर दा ता एहतराम करदा कि हुसैन सवार होया। फिर कई सिद्दीक दा एहतराम क्यों नहीं करदा जिदे कंधियां ते हुसैन दा नाम सवार होया। सिद्दीक नू क्यों नहीं चुमदा, उमर नू क्यों नहीं चुमदा, उस्मान नू क्यों नहीं चुमदा। ते जे घोड़े ते हुसैन है ते सिद्दीक दे कंधियां ते मुस्तफा है ते मैं उन्हां कंधियां नू सलाम ना करा जिन्हां कंधियां ते अली चमकदा ते वलियां दा सरदार चमकदा। अली अबू बकर दा मुक्तदी। मैं जिन्नियां भी सीरत दियां किताबां पढ़ियां ना हजरत जी, एक मैं और जुमला दे के जान लगा। अल्लाह तानू हयाती अता फरमाए। सबक सुना रहा जनाब अलीउल मुर्तजा ने जितनियां नमाजा अबू बकर उमर उस्मान तुसा मेरे वाल तकना है अबू बकर उमर उस्मान दे पिछे पढ़िया ने ना अल्लाह अकबर कह के ना ते अली हाथ बनदा नजर आंदा और नहीं अली हाथ बनने ने। ओ सुभान अल्लाह पूरी करो मैं अगली गल करके जावा। अली अबू बकर दा मुक्तदी नजर आया ते नमाज विच हाथ बन के खड़ा नजर आया। उमर दे पिछे नमाज विच हाथ बन के खड़ा नजर आया। उस्मान दे पिछे नमाज विच हाथ बन के खड़ा नजर आया। ते जे हुसैन वल वेखे
حسین بھی مسجد نبوی دے اندر عمر دے پچھے نماز کھڑا ہے تے ہاتھ بن کے کھڑا ہے. علماء تو سنتے رہندے ہو جناب عمر تے حملہ ہویا بس اشارہ دین لگا حملہ ہویا جناب عمر چکرا کے زمین تے گرے تے جناب عبد الرحمن ابن عوف دا بازو پکڑیا تے مسلح تے کر انج ہے یا نہیں ہے بولو بھائی. میں تصورات چونکہ موجے چ رہندے ہیں میں تصورات کیا امیر المومنین 10 منٹ رک جاؤ نماز 10 منٹ ٹھہر کے ہو جائے گی پہلے ذرا تہاڈا خیال کر لیں. تے عمر ایک جملہ کیا میرا تصور عمر نے کیا نہیں میں اپنے تو بعد فوراً عبد الرحمن ابن عوف نو مسلح تے اس لئی کھڑا کیتا ہے کہ انہاں بلکسر والےاں نو پتہ چل جائے ساڈا امام غائب نہیں. اور بولو جہرے پہنچے ہو سبحان اللہ کہہ دیو جہرے نہیں پہنچے انہوں نے میں سبحان اللہ کہہ دینا. سنیہ دا امام بھی غائب نہیں سنیہ دا قرآن بھی غائب نہیں. الحمدللہ آج بھی سنیہ کل امام موجود ہے. مصطفیٰ وال ویکھیں گا امامت کرواندہ نظر آئے گا. ابو بکر وال ویکھیں گا امام نظر آئے گا. عمر وال ویکھیں گا امام نظر آئے گا. علی وال ویکھیں گا امام نظر آئے گا. حسن وال ویکھیں گا امام نظر آئے گا. حسین وال ویکھے گا امام نظر آئے گا. مسجداں وچ امام نظر آئے گا سینیاں وچ قرآن نظر آئے گا. حسین ہوئے جدا نانا بھی شان والا تے جدا والد بھی شان والا تے جے علی دا شان پوچھ نہیں تے پھر اے جا رہے علی تے جس دروازے تے گئے نے نا انہوں دروازہ مصطفیٰ کہندے تے دلہا بن کے جا رہے علی. سبحان اللہ سبحان اللہ اچھی کہہ دو یار بلند آواز نال. دلہا بن کے علی المرتضی سبحان اللہ. میں اس رشتے نو سلام کراں تیری تے میری بیٹی دا یا بیٹے دا رشتہ کسی بڑے گھرانے میں ہو جائے نا تے اسی اڈیاں چک کے سجنا نو کہندے ہیں میرا بیٹا فلاں وزیر دے گھر میری بیٹی فلاں مشیر دے گھر ادھر ویخ مصطفیٰ دی بیٹی علی دے گھر. تے جے اس مقام دے یا نہیں علی مصطفیٰ دے گھر دلہا بن کے جائے علی شان والا علی دے گھر نبی دی ایک بیٹی علی شان والا پھر عثمان دے گھر نبی دیاں 2 بیٹیاں عثمان ڈبل اللہ سبحان اللہ. ہوں اتنے میرا مزاج ہے کہ جدوں کوئی گل یا کوئی شعر حضرت اتنے اڑ جائے نا تو جی سبحان اللہ پوری نہ ہوئے تو میں پھر پانی پی کے نگا لینا مسکرا کے سبحان اللہ کہہ دو. اللہ تاڑیاں مسکراہٹا سلامت رکھے. علی دی شان تے ایک شعر اتنے ہوں اڑ گیا ہے اے نہیں اے ہوں تسی بولو گے تو شعر آنا ہے. سارے بولو ہاتھ چوک کے سبحان اللہ کہہ دو ایک دفعہ. عشق علی ہے پیار علی ہے دل ہے علی دلدار علی ہے. عشق علی ہے پیار علی ہے دل ہے علی دلدار علی ہے. عشق علی ہے. تیری بیٹی دا نکاح دا ویلا ہے تو چاچے نال مشورہ کردا مامے نال کردا پھوپھیاں نال کردا یاراں نال کردا دوستاں نال کردا. جس ویلے مصطفیٰ دی بیٹی دے نکاح دا ویلا آیا میرے محبوب رب نال پیا مشورہ کردا ہے. شاعر عجیب منظر کشی کر رہا ہے. میرے محبوب نے رب نو مخاطب ہو کے کہ عرشاں والے آ کس کے نکاح میں دوں یہ زہرا کس کے نکاح میں دوں میں زہرا. رب نے کہا حقدار علی ہے عشق علی ہے. آنا جے علی وال ویکھے گا
علی بھی عظمتاں والا، نانے ول ویکھے گا نانا بھی عظمتاں والا، علی ول ویکھے گا علی کاڑیے قرآن نظر آئے گا، علی ول ویکھے گا علی روزہ دار نظر آئے گا، علی ول ویکھے گا علی باوضو نظر آئے گا، علی ول ویکھے گا داڑھی والا نظر آئے گا، علی ول ویکھے گا قرآن دیاں تلاوتاں کردا نظر آئے گا، علی ول ویکھے گا 5 ٹائم دا نمازی نظر آئے گا۔ بولو گے علی ول ویکھے گا 5 ٹائم دا نمازی نظر آئے گا، علی ول ویکھے گا مسجد وچ جاندا نظر آئے گا، علی ول ویکھے گا مسجد وچ جاندا نظر آئے گا، علی ول ویکھے گا صدیق نو سلام کردا نظر آئے گا، علی ول ویکھے گا عمر نو سلام کردا نظر آئے گا، علی ول ویکھے گا عثمان دا ساقی نظر آئے گا، علی ول ویکھے گا عثمان دا ہم زلف نظر آئے گا، علی ول ویکھے گا مصطفیٰ دا دماد نظر آئے گا، سنیاں دا امام نظر آئے گا۔ حسین ہوئے جدا نانا بھی، آلہ کہہ دیو حسین ہوئے جدا نانا بھی، سارے بولو گے نانا بھی، بولو نانا بھی، پھر ایسا عظمتاں والا نانا میرا حسین مصطفیٰ دے ہتھاں تے آیا، میں انہاں ہتھاں دا شان کی بیان کراں، میں اس لعاب دا شان کی بیان کراں جیڑا لعاب میرے محبوب نے حسین دے منہ وچ پا دیتا، عظمتاں والا لعاب، برکتاں والا لعاب، عزتاں والا لعاب، شان و شوکت والا لعاب، خوشبوواں والا لعاب، اگر میرے محبوب دا لعاب علی دی اکھ تے لگے تے شفا جائے، صدیق دی ہڈی تے لگے تے شفا جائے، جے مصطفیٰ دا لعاب جابر دے کھانے میں جائے تے شفا جائے، چکیا نہ جناب ابو بکر نے میرے محبوب نو کندیاں تے ٹر دے جا رہے ہیں، سفر کر دے جا رہے ہیں، ٹر دے جا رہے ہیں، سفر کر دے جا رہے ہیں، شاعر نے تکیا تے عجیب منظر کشی کر دے، اونٹاں وانگ بن کے سوارے جھک جاولا۔ حضرت اس شعر میں والد صاحب دے حکم تے پڑھ رہے ہیں، والد صاحب نے کہا صدیق دی شان تے شعر ضرور سنانے، سبحان اللہ کہہ دیو۔ اونٹاں وانگ بن کے سوارے جھک جاوندا، اونٹاں وانگ بن کے سوارے جھک جاوندا، خوش ہو کے مدنی نو موڑیاں تے چاوندا، پیراں وچوں پتھراں تے رت پئیے وگدی، پیراں وچوں پتھراں تے رت پئیے وگدی، خوش ہو کے آکھے اے سوار وکھرا، سارے غم خار ہیں مدنی دے یار ہیں، اے ہاں غم خار وکھرا، پہلے پہلے غار وچ دتیاں بہاریاں، چولا پار پار بند کر غار ساریاں، بچ گیا ایک جو سوراخ پیر رکھ کے، بچ گیا ایک جو سوراخ پیر رکھ کے، بن بیٹھا ہن پیردار وکھرا۔ میں شان بیان کرنا ہے صدیق دا، تساں شان بیان کرنا ہے صدیق دا، آج لوگ اڈیاں چوک کے کہندیں جیریاں 2 کتاباں پڑھ کے آ جاندیں جی میں صحابہ کا ایمان تو لوں گا، میں فلانے کو 100 نمبر نہیں دیتا، میں اتنے نمبر دیتا ہوں، تو سنبھال کے رکھ اپنی تحقیقاں، یہ جو قرآن کی آیت میں لقد آیا ہے، اے محقق تیری تحقیق کا رد آیا ہے، تو سدھا ہو تو پٹھا ہو، ابو بکر صدیق کل بھی مصطفیٰ دے نال سی، ابو بکر صدیق آج بھی مصطفیٰ دے نال۔ اشرف فاروق و حسین میں اے دی مناسبت دے نال علی اور عمر تے ایک جملہ دے کے جانا چاہ رہا ہوں، منو امید ہے انشاءاللہ تاڑے دنوں تو نقش ہوئے گا۔ عمر دے نام دے بھی 3 حرف،
توجہ طالب علم علی دے نام دے بھی 3 حرف علی دی ابتدا بھی عین عمر دی ابتدا بھی عین علی بھی صحابی رسول عمر بھی صحابی رسول علی دماد مصطفیٰ عمر سسر مصطفیٰ علی مرید مصطفیٰ عمر مراد مصطفیٰ علی بھی شان والا عمر بھی شان والا علی بھی عظمت والا عمر بھی عظمت والا علی بھی عزت والا عمر بھی عزت والا علی بھی دروازے والا عمر بھی دروازے والا بلکہ سردیاں نوجوانہ جیرا خیبر دا دروازہ پٹائے انہوں علی کہندن جیرا کعبے دا دروازہ کھلوائے انہوں عمر الحمدللہ اسی سارے انوان میں ابو بکر دی علیف تو لے کے علی المرتضی دی یا تک سارے دی قدمہ دی خاک میری اکھیاں دا سرما پر آہن حسین دا شان سنا کے جاؤں سبحان اللہ کہہ دیو جنہ ٹائم حضرت میں نے دیتا سی نا ہوں تو جو صرف 2.25 گھنٹے رہ گئے ہوں ٹلے ہو گئے ہوں سبحان اللہ ٹلے ہو گئی اللہ جزا خیر عطا فرمائے حسین دا نانا کہہ دیو والا حسین دا نانا حسین دا نانا حسین دا والد حسین دی والدہ علی میرا جنازہ رات نو لے کے جائی آہا کیوں فاطمہ علی میں نہیں چاہتی میرے وجود تے نظر کسی غیر محرم دی آئی آہا میں بی بیانوں بھی کہاں گا میری ماما تے پہنا میری گفتگو سن رہی ہیں شاید کہ اتر جائے تیرے دل میں میری بات فاطمہ نو پڑھنا آسان ہے فاطمہ نو سننا آسان ہے فاطمہ دے نقش قدم تے چلنا بڑا مشکل ہے علی میرا جنازہ رات دے اندھیرے وچ فاطمہ لوگ جنازے تو محروم رہ جان گے علی میں نہیں چاہتی میرے تے نظر کسی غیر محرم دی پوے آج تک میرے وجود تے نظر یا مصطفیٰ دی پئیے یا مرتضیٰ دی پئیے قیامت تا دن ہوئے گا میدان محشر لگا ہوئے گا آواز آئے گی ولیوں غوثوں کتبوں عبداللہ پیروں فقیروں نظرہ جھکا لو یا اللہ وجہ کی ہے اللہ فرمان کے نظرہ جھکا لو پل سراتو محمد دی بیٹی فاطمہ فاطمہ تیری حیانو سلام فاطمہ تیری عزت نو سلام پھر میں جکمہ تے غلط نہیں ہوئے گا حیاء کے ماتھے کا تاج زہرا وفا پرستی کی لاج زہرا مقام خون حسین یہ ہے کرے کی جنت میں راج زہرا زمانے سارے میں پٹ رہا ہے تیرے گھر کا اناج زہرا جو تیرے شوہر سے بغض رکھے مریض ہے لا اسی صدیق دے بھی نوکر اسی علی دے بھی نوکر اسی اس حسین دی جتیاں نو بھی سلام کرتے ہیں جدا نانا بھی آلہ جدا والد بھی آلہ تے جدی اممہ بھی آلہ تے جے آپ بول دے بلند آواز سارے صحابہ نے محبوب تو قرآن سکھے آئے سامنے بیٹھے بول دے یار بلند آواز سارے صحابہ نے قرآن سکھیا ہے مصطفیٰ دے سامنے بے کے حسین نے قرآن سکھیا ہے مصطفیٰ دی گودج بے کے سارے نمازہ سکھیا سامنے بے کے حسین دین سکھیا ہے گودج بے کے جناب ام الفضل آئیاں یا رسول اللہ مبارک ہوئے رب نے جملے دے غور کرنا رب نے تاڑی بیٹی فاطمہ نو ایک ہور پتر دیتا ہے کی کیا رب نے تہاڈی بیٹی فاطمہ نو ایک ہور پتر دیتا ہے بیٹا دیتا ہے تے جس جناب ام فضل آ کے نہ کہہ دندیاں یا رسول اللہ مبارک ہوئے فاطمہ تے بیٹا ہویا ہے گل تے مک گئی سی یا اللہ پھر تفصیل نہ جملہ کیوں اللہ نے فرمایا تاکہ بل کسر والیاں دا عقیدہ بن جائے بیٹی نبی دی ہوے بیوی علی دی ہوے پتر میں ہی دینا نہیں جنہاں نو رب دتے نے او تے بولے نا میرے نال یہب لمن یشاء اناسا یہب لمن یشاء الذکور میں جنوں چاہواں کلے بیٹے جنوں چاہواں صرف بیٹیاں پر مینوں بل کسر دے نوجواناں تے مینوں میرے بندیاں دے مزاج دا پتہ ہے رب کہندا ہے مینوں انہاں مزاج دا پتہ ہے اے بل کسر دی مشہور بیکری تے جاندے ہن مینوں او دا نام نہیں پتہ ورنہ میں لے چھڈنا سی اے مشہور
بیکری تے جاندے نے تے جا کے کہندے نے حاجی صاحب اے ذرا 1000 روپیہ پکڑو تے کلو مٹھائی مکس کر دیو. اللہ کہندے نے انہاں دا مزاج مکس پسند کر دے. او یزوجہم ذکرانا و اناثا تے میرا مزاج میں انہاں دے مزاج دے مطابق مکس دینا. میں بیٹے بھی دے دینا تے بیٹیاں بھی دے دینا. کسے نو صرف دھیاں میں دینا, کسے نو میں صرف پتر دینا. لاہور دے اندر پرانا واقعہ ایک گھر رب نے 11 بیٹیاں دیتیاں. آخری بیٹی دا نام رکھیا انہیں اللہ معافی تے شاعر طرف کے کی کہندہ ایک نانو رب اتنا دے کہ بس بس کرن زبانو. ایک نانو پھل لگ لگ جھر دے ایک خالی جان جہان. جدوں بھی منگنا ہے رب کولو منگنا ہے. وجہ کی ہے حسین دا نانا بھی رب دے دروازے تے منگدا نظر آیا. ابو بکر بھی رب تو منگدا نظر آیا. عمر بھی رب تو منگدا نظر آیا. ویکھدا نہیں پیا میرے عمر نے اس حج دے سفر تو واپسی تو بعد میرے عمر نے رب دے اگے 2 دعاواں رکھیاں. اللہم انی اسألک شہادتن فی سبیلک ووفاتن فی بلد رسولک. یا اللہ جدو تیرے محبوب نے مینو منگیا سی تے انہیں کیا سی مینو دونوں چوں ایک چاہی دے, پر میں عمر کہندا مینو دونوں چوں ایک نہیں مینو دونوں ہی چاہی دیاں نے. شہادت دی موت بھی چاہی دیئے تے مدینے شہر ویچ چاہی دیئے. شہادت دی موت بھی چاہی دیئے تے مدینے شہر ویچ چاہی دیئے. آواز آن دیئے جے میرے تو منگے آئے میں عطا کرن والا. ان عمر پریشان ہون دی ضرورت نہیں, لوگ شہادت لب دینے. مینوں قسم اپنی ربوبیت دی تینوں شہادت لب دی مدینے آ جائے گی. اگر اجازت ہوئے تو شہادت تے صرف ایک جملہ دے کے جانا چاہ رہے ہیں. سارے بولو سارے یار بلند آواز نال. صفحہ لگی ہوئی ہیں جناب عمر امامت دے مسلح تے کھڑے نے تے انہیں چادر لئی ہوئی ہے تے ہاتھ وچ چھری تے نیت بری. ہاتھ وچ چھری تے نیت تے پیچھے کرا وار کیتا ہے جناب عمر تے. جناب عمر زخمی ہو کے ڈگ گئے. تو میرے والے تکو گے تو مسئلہ سمجھ آئے گا. سبحان اللہ کہہ دیو. انہیں جناب عمر نو حملہ کر کے زخمی کر کے پجن دی کوشش کی تھی. علماء نے لکھے میں طالب علم ہاں, علماء اپنا علم بیان کرتے ہیں, میں اپنی ذوق وچ کہن لگا کیونکہ یہ جڑی ذوقیاں گلاں ہوندیاں نے کتاباں وچ نہیں ہوندیاں. تے جس ویلے پجن لگا نا تے سارے صحابہ دیاں جس ویلے صفحہ تکیا نا تے صحابہ انج نہیں سن, صحابہ انج سن. اور جیرے پہنچے ہو سبحان اللہ کہہ دے ہو گل میں عقیدے دی کر گیا. اللہ تہاڈا ایمان سلامت رکھے. تے جیویں رستہ نہ جدوں لبیا تے خنجر بھی اپنا, سینہ بھی اپنا تے ہاتھ بھی. او بولتے دیو یار بلند آواز نال. اپا کسے نو کیوں کہنا فرقہ واریت تے میں ویسے بالکل خلاف ہاں. تو اپنی نبیڑ تینوں ہور نال کی تو گٹھنی سنبھال تینوں چور نال کی. اسا کسے نو کیوں چھیڑیے بھی میں تے اپنی پیا گل کردا. میں تے اس ظالم تے کافر دی گل کردا جن نے عمر تے حملہ کیتا ہے. خنجر بھی اپنا, سینہ بھی اپنا تے ہاتھ بھی. یا اللہ بلکسر والے پوچھتے نے وجہ کی ہے. اللہ فرماندے دنیا وچ 2 دشمن آئے نے, ایک نبی دا تے ایک عمر دا. ایک نبی دا تے ایک صحابہ دا. تے جیڑا نبی دا دشمن سی نا اون دے دماغ وچ خناس سی, تے جیڑا صحابہ دا دشمن ہے دے سینے وچ بغض ہے. تے جیدے دماغ وچ خناس سی نا او دا سر بھی اپنا جتی بھی اپنی. او بول دیو یار بلند آواز نال اللہ تہاڈا ایمان سلامت رکھے. او دا سر بھی اپنا, جتی بھی اپنی تے ہاتھ بھی اپنا. تے جیڑا صحابہ دا دشمن سی اللہ نے فرمایا میں عمر پریشان ہون دی ضرورت نہیں, ہن میں قیامت دی صبح تک یہی قانون چلاواں گا. ہاتھ بھی اپنا, سینہ بھی اپنا, چھری بھی اپنی. جنہاں نے
طالب علم دا جملہ ضائع نہ کرنا، جنہاں نے مسجد دے دروازے تے علی نو شہید کیتا رب نے مسجداں کھس لیاں، جنہاں نے مصلے تے عمر نو شہید کیتا رب نے مصلا کھس لیا، جنہاں نے قرآن دے سامنے عثمان نو شہید کیتا رب نے قرآن نہیں رہن دیتا۔ اللہ نے فرمایا قیامت دی صبح تک قرآن بھی سنیاں کول رہے گا، مصلا بھی سنیاں کول رہے گا، مسجدہ بھی سنیاں کول رہے گا۔ جزاک اللہ، اللہ تیری عمر چ برکت دے پترا، ایمان تازہ کر دیتا ہی۔ بچہ اٹھے آئی تے 10 سال دا علی یاد آ گیا۔ آہا، محبوب نے دسترخوان بچھایا تے جس ویلے کھانا کھونا کھا لیا نا سارے تے محبوب نے اپنا عقیدہ سامنے رکھیا تے مقصد سامنے رکھیا تے اٹھے ہی کوئی نا، پھر بچہ اٹھیا، او بچہ اٹھیا جنو علی المرتضی کہندے سن، او بچہ اٹھیا جنو شیر خدا کہندے، آج سوشل میڈیا تے بکواس کر دیں کہ مسلمان سیدہ فاطمہ دا دروازہ توڑ کے چلے گئے۔ میں نا بدبختہ نو سوال کرانگا، تیرے سامنے کوئی تیری بیوی تے ہاتھ اٹھائے، تیری غیرت گوارا نہیں کر دی، تیری عزت گوارا نہیں کر دی۔ بدبختہ علی نو شیر خدا بھی مندہ، علی نو جری بھی مندہ، حیدر کرار بھی مندہ، تو کہندہ علی کھرا بیکدہ رہا، لوگ فاطمہ نو مار کے چلے گئے، زبان نو لغام دے، کھچ کے رکھ دانگے تیری زبان، کٹ کے رکھ دانگے تیری زبان، جیرا ہاتھ صحابہ دی عظمت وال اٹھے گا توڑ کے رکھ دانگے، جیرا قدم صحابہ دی عزت وال اٹھے گا توڑ کے رکھ دانگے، جیری زبان صحابہ دی عزت وال اٹھے گی کٹ کے رکھ دانگے، جیری نظر صحابہ دی طہارت لے اٹھے گی نکٹ کے رکھ دانگے۔ میرے دل میں کل بھی صحابہ دی محبت سی، میرے دل میں آج بھی صحابہ دی محبت۔ اسی تواڈے تو لینا ہے صحابہ دا ایمان، اسی تینیاں کتاباں تو پڑھنا ہے صحابہ دا ایمان۔ لوگ کہنے ہیں صحابہ کامل الایمان نہیں سن۔ حضرت مولانا ضیاء القاسمی صاحب رحمت اللہ علیہ جملہ فرماندے ہوندے سن کہ جب پاکستان دیاں گلیاں دے اندر ایمان ٹوردا نظر آئے نا پھر مینوں بھی دس دینا، میں ہاتھ بن کے پیچھے ٹور پاواں۔ صحابہ اگے اگے ایمان پیچھے پیچھے، صدیق اگے اگے ایمان پیچھے پیچھے، عمر اگے تے ایمان پیچھے پیچھے، بلال اگے اگے کلمہ ہاتھ بن کے پیچھے ٹوردا نظر آ رہا۔ پھر بلال آلہ، انہوں اگر اجازت ہوئے دے کہ بلال تے جملہ دے جاؤں، لوگ بلال نو کالا کہندیں، رب بلال نو آلہ کہندیں۔ ایسا آلہ محبوب دے گھر دا راشن لے آنے تے بلال لے آکے دینے، محبوب دے گھر دے پیسیاں دا انتظام کرنے تے بلال کرنے، آن والے مہمانہ دی مہمان نوازی کرنی ہے تے بلال کرنی ہے۔ محبوب نے فرمایا بلال تو میرے گھر دا ناظم آلہ، رب نے کہا بلال محبوبہ دتا میں عطا میں کراں تے محبتاں کلا کلا۔ ربا وجہ کہ اللہ فرماندن بلال تیرے کردہ نازم اعلیٰ بھی ہے، میرے کردہ مؤذن اعلیٰ بھی ہے۔ تے جدوں کعبہ فتح ہویا محبوب نے فرمایا بلال کعبے دی چھت تے چڑھ جا تاکہ انہاں بل کسر آنے انہوں بھی پتہ چل جائے، اور کعبے نو دستے تے کعبہ بڑا اچھا ہے پر رب کعبہ دی قسم محمد دا بلال کعبے نالوں بھی اچھا۔ اے فیض بلال نے جڑا مصطفیٰ دی جتیاں چھپایا۔ تو آج 4 کتاباں پڑھ کے تے صحابہ تے تحقیق کرن بیٹھ جانا کہ ان کا ایمان صحیح تھا یا نہیں صحیح تھا، ان کا ایمان مکمل تھا یا نہیں مکمل تھا۔ تو اپنی ماں تے باپ دا نکاح کیوں نہیں تحقیق کردا صحیح ہویا سی کہ غلط ہویا؟ جیرا اٹھدا ہے دھمدار ہی اٹھدا ہے، ایٹ چکو تے محقق نکلدا۔ اے جڑا پلمبر بیٹھا ہے کھوڑے چ بھر کے، میں ہر جگہ عقیدہ دے کے جا رہا، ہر جگہ جملہ دے کے جا رہا، اس بدبخت دا ایک بیان منو دکھاؤ جیرا انہیں ممبر رسول تے بیٹھ کے کیتا ہو۔ چیلنج ہے میرا۔ جیل جو آئے نا حضرت صاحب کہنے لگا خان صاحب کو جیل میں دیسی مرغے آتے تھے، جملہ ضائع نہ کرنا، میں گل عقیدے دی کر کے جان لگا ہوں، میں آنا واپس اپنے موضوع والے انشاءاللہ کہہ لو۔
خان صاحب کو دیسی مرغے آتے تھے. میں بڑا غور کیتا, میں کہ یار انہوں کتنا پتہ لگا ہے کہ خان صاحب نو دیسی مرغے آتے سن. جے تے انہوں آئیے خوشبو حضرت, جے تے انہوں آئیے خوشبو تے پھر کتے دی سونگن دی حس بڑی تیز ہوندی ہے. تے جے خوشبو نہیں آئی پھر میں اس دوسرے نتیجے تے پہنچیا کہ گوشت خان صاحب کھاندے سن تے ہڈیاں انہوں پاندے سن. جیرا اٹھدے صحابہ نو پونکدا, جیرا اٹھدے صحابہ تے ایمان تولدا. جنہیں نمازاں مصطفیٰ دے سامنے پڑھیاں, دین مصطفیٰ تو سکھیا, قرآن مصطفیٰ تو سکھیا. جیرے محبوب دے سامنے آ کے بیٹھ گئے وہ سارے ہی آلہ. بلکسر دا بہت بڑا مدرسہ حضرت بیٹھن, انہاں دا بھی الحمدللہ چیلنج ہوئے گا کہ اس مدرسے دا طالب علم جس مرضی جگہ تے لے جاؤ مار نہیں کھائے گا. تے جے بلکسر دے مدرسے دا طالب علم کسی جگہ تو مار نہیں کھاندا, جے مخلص عبداللہ صاحب دا شاگرد کسے میدان چ نہیں ہردا تے محمد دے شاگرد کیویں ہردا. جملہ یاد ہے میرا, میرے حسین دا نانا بھی آلہ, وہ بول دے ہو نانا بھی, میرے حسین دا والد بھی, میرے حسین دا امام صدیق بھی, میرے حسین دا امام عمر بھی, میرے حسین دا امام عثمان بھی, تے میرے حسین دا والد علی بھی, تے حسین آپ بھی. میرے محبوب نے ویکھیا نا دیدار کیتا, زیارت کیتی, رخ حسین دے چہرے دی تے نالے گردن تے بوسے لینے. سبحان اللہ کہہ دے ذرا, اللہ ایمان سلامت رکھے. میرے محبوب نے فرمایا سیدہ شباب اہل الجنت الحسن والحسین, میرے دونوں شہزادے جنت دے سردار, میرے دونوں شہزادے جنت دے سردار. جے میرے تو پوچھیں کون حسین, پھر میں انجاکاں تے غلط نہیں ہوئے گا. ابو بکر دا مقتدی حسین, عمر دا مقتدی حسین, عثمان دا پہرے دار حسین, حسین دا عثمان دا پہرے دار حسین. جانا حسین تلوار لے جا تے عثمان دے دروازے تے کھڑا ہو جا, تے کسے ظالم نو اندر نہ جان دیں. اج لوگ کہندن حسین جدوں بھی کھلوتا حق واسطے کھلوتا نظر آئے گا, جدوں بھی کھلوتا حق دی حفاظت لئی کھلوتا نظر آئے گا. میں کہ پھر مننا پے گا, میں تے مندا جدوں بھی حسین کھڑا ہویا حق دی آواز لئی کھڑا ہویا, جدوں بھی حسین کھڑا ہویا حق دی خاطر کھڑا ہویا, جدوں بھی حسین کھڑا ہویا حق دی حفاظت لئی کھڑا ہویا. پھر مننا پے گا میرا حسین اگر عثمان دے دروازے تے پہرے دار بن کے کھڑا ہے, پھر مننا پے گا عثمان حق ہے, پھر مننا پے گا عثمان حق ہے. آج حسین نے عثمان نو زبانی تے پیاسیاں رہ کے قرآن دیاں تلاوتاں کر دیاں ویکھیا. آج حسین نے عثمان نو پیاسیاں رہ کے عبادت کر دیاں ویکھیا. آج حسین نے عثمان نو پیاسیاں رہ کے رب نو راضی کر دیاں ویکھیا. جے حسین نو ویکھنا, جے حسین دی شہادت وال ویکھے گا, تینوں دو عظیم شخصیات دی شہادتاں نظر آن گیا. حسین دی شہادت دے اندر عمر دی جھلک بھی نظر آئے گی, حسین دی شہادت دے اندر عثمان دی جھلک بھی نظر آئے گی. جے حسین نے پیاسیاں قرآن پڑھنا سکھیا تے عثمان تو سکھیا. جے حسین نے سجدے وچ سر کٹانا سکھیا, جے حسین نے نماز وچ جان دینا سکھیا تے عمر تو سکھیا. مزاج و رب دی نماز وچے, نہ سوز وچے نہ ساز وچے, حسین دسیا رضا خدا دی, نہ ناز وچ نہ نیاز وچے. سلام پھیرن تو بعد ناصر نماز ہر ایک دی ہندی پوری. حسین سجدے چ سر کٹایا ہے, حسین اج وی نماز وچے. دیکھ ذرا ہن میں تینوں براہ راست اس میدان وال لے چلاں. جناب حسین نے علی اصغر نو چکیا. لوگ کہندے نا کہ کیا او ظالمو تاڈی لڑائی میرے نال, اینوں تے پانی پلا دو. میں کہندا او سجنا, جس حسین نے اپنے واسطے یزید دی بیعت قبول نہیں کیتی, او اپنے پتراں لئی پانی کیویں منگ سکدا ہے؟
حضرت ایک جملہ آ گیا میرے ذہن میں، زمزم کنا کنا پیتا ہے؟ ہن جنہ خالص پیتا ہے ہن وہ ہاتھ چکو، سارے ماشاءاللہ پیتا ہے. یا اللہ زمزم بالکسر آلیاں بھی پیتا، زمزم میں بھی پیتا، زمزم ابو بکر بھی پیتا، زمزم جناب عمر علی المرتضی عثمان طلحہ زبیر سعد سعید سارے پیتا. یا اللہ اگر اس مقام تے ویکھیے تے اسی تے سارے صحابہ دے نال کھڑے نظر آ رہے ہیں. آواز آندی ہے نہیں چشتیاں نہیں، تو کون ہوندا ہے برابریاں کرن والا؟ تو او پانی پیتا ہے بالکسر دیاں نوجواناں نے او پانی پیتا ہے جیڑا اسماعیل دیاں ایریاں رگرن نال جاری ہویا سے. آئے نا صحابہ یا رسول اللہ پانی ختم ہو گیا، آپ نے فرمایا کوئی چند قطرے پانی دے ہے تے لے کے آؤ. صحابہ ایک پیالے وچ پانی لے کے آئے، محبوب نے انگلیاں رکھیاں، محبوب نے انگلیاں رکھیاں، پانی دے چشمے جاری ہو گئے. ہوئے گا نہیں ہوئے؟ جدا کیتا ہے وہ بولو. یا اللہ میں بھی زمزم پیتا ہے نا میں پیتا. اللہ فرمان دے تو اسماعیل دیاں ایریاں چو نکلن والا، ایریاں رگرن دے نال جاری ہون والا پانی پیتا ہے. صدیق نے او پانی پیتا ہے جیرا مصطفیٰ دیاں انگلیاں چو نکلیا. پھر طالب علم دا جملہ ضائع نہ کری، صحابہ کہندن انگلیاں چو جاری ہون والا مبارک پانی پین تو بعد رب کعبہ دی قسم مسا پیاسے نہیں رہے. پھر میں بڑی ذمہ داری نال جملہ دین لگا، جینا صحابہ نے مصطفیٰ دیاں انگلیاں چو نکلیا ہویا پانی پیتا جادو آپ پیاسے نہ رہے تے جس حسین نے محمد دی زبان چوسی ہوئے وہ حسین کس طرح پیاسا رہ سکتا ہے؟ پیاسا حسین تے جے پیاسے والی آنائی حسین 3 دن دا پیاسا، عثمان 40 دن دا پیاسا. پھر موازنہ کر، حسین بھی پیاسا ہی تے پھر عثمان بھی پیاسا. تو 3 دن دے پیاسے دا تم بھی تذکرہ کرتا تے 3 دن دے پیاسے دا میں بھی تذکرہ کرتا ہوں. پھر اس 40 دن والے پیاسے دا بھی تے تذکرہ کرنا. جناب علی اکبر آئینے میدان دے اندر بس ایک نقشہ دے کے میں گفتگو ختم کرن لگا. جناب علی اکبر اجازت لے کے میدان چائنے عنوان نہیں بس اشارہ دینے لگا. جناب نے اجازت لے گی ابا حضور میں نو اجازت دیو میں میدان جا کے دین محمد تے قربان ہونا چاہ رہے ہیں. جناب حسین دی اکھاں چوں آنسو آ گئے، رو کے کہنے لگے پترا جا زینب تو اجازتاں لے لا، میرے میں تینوں اجازتاں دے دتیاں. جس ویلے جناب علی اکبر جوان علی اکبر او مصطفیٰ دے چہرے والا، مصطفیٰ دیاں زلفاں والا، مصطفیٰ دیاں کھیاں والا، مصطفیٰ دے رخسار والا جناب زینب دے کول آئے آگے کے دن میں نو اجازت دے دیو میں میدان جا کے لڑنا چاہ رہے ہیں تے دین محمد تے قربان ہونا چاہ رہے ہیں. جناب زینب دی اکھاں چوں آنسو آ گئے، رو کے کہنے لگی علی اکبر پترا جدوں زلف مصطفیٰ ویکھن دا دل کردا سی میں تیریاں زلفاں دیکھ دی سا، جدوں اکھیاں ویکھن دا دل کردا سی میں تیریاں اکھیاں ویکھ دی سا، جدوں رخسار ویکھن دا دل کردا سی میں تیرے رخسار ویکھ دی سا، جدوں پلکاں ویکھن دا دل کردا سی میں تیریاں پلکاں دیکھ دی سا. تیر تو ٹر گیا تے میں رخ مصطفیٰ کی دیاں اکھاں جو دیکھاں گی، کی دے چہرے چو رخ مصطفیٰ دیکھاں گی. اجازتاں ملیاں. جناب علی اکبر تلوار حیدری لے کے میدان میں چائنے یکبارگی حملہ ہویا. جناب علی اکبر شہید ہو کے جس ویلے میدان کربلا وچ ڈگ دین او بل کسر دے نوجواناں اپنے جوان پتراں دیاں تصویراں اونا جوان پتراں دا تصور ذرا دل وچ تے دماغ وچ لے کے آنا. خدا انہاں نو آفت تو بچائے، خدا انہاں نو حادثے تو بچائے، خدا انہاں نو لمبی زندگی عطا فرمائے. پر تصور کرنا جے ایک جوان بیٹا باپ دیاں نظراں دے سامنے ٹر جائے، باپ نو جنازے دے کندھا دین دی ہمت نہیں رہندی. سلام کراں حسین تیرے حوصلے نو، سلام کراں حسین تیری جرأت نو، سلام کراں حسین تیری استقامت نو، سلام کراں حسین تیرے صبر نو. جناب علی اکبر نو میدان کربلا چوں شہادت ہو گئی تے اٹھا کے لے کے آ رہے خیمے وچ لے کے آئے نا، لے آ کے علی اصغر دا سر مبارک
جناب زینب دی گود چ رکھیا میرے ول ویکھی ذرا دل تے ہاتھ رکھ اللہ تینوں حیاتی عطا فرمائے جناب زینب رو پئیاں اکھاں چوں آنسو آ گئے جناب علی اکبر دیاں زلفاں چ کنگھی کر دی انگلی دے نالے ہاتھ پھیر دیے نالے اکھاں چوں آنسو بہان دیے نالے جناب زینب علی اکبر نو مخاطب ہو کے کہندیاں نے وفادار بھتیجیا بولت سہی میں چوم لواں زلف زنجیر تیری وفادار بھتیجیا بولت سہی میں چوم لواں زلف زنجیر تیری مینوں اپنے پتر نہیں یاد رہنے اکبر بھولنی نہیں تصویر تیری جناب امام حسین میدان کربلا وچ جا رہے ہیں عظمتاں والا حسین شان والا حسین بولو گے شان والا حسین نجرا عقیدہ رکھ رہے ہو میرے نال بولے عظمتاں والا بلند آواز نال عظمتاں والا اچھی کہہ دیو حسین عظمتاں والا مقام والا عزت والا صبر والا مقام والا مرتبے والا آئے نا جناب امام حسین گھوڑے دے اتے او بول دیو بلند آواز نال حسین اتے حسین بولو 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 حسین گھوڑے دے اتے تھلے نہیں او بولو یار بلند آواز نال حسین بولو گے حسین تے حسین تعارف کروان دین تلوار حیدری ہاتھ چ میں اپنے انداز حسین دا تعارف کروا رہا امام حسین ظالمانو مخاطب ہو کے کہندے میں حیدر دا جایا حسن میرا بائی اے ہمشیر زینب تے اماں بطولے میں اصغر دا بابا میں اکبر دا بابا میں اصغر دا بابا میں اکبر دا بابا میرا نا حسین تے نانا رسول اے فاسق دا پلہ پھرن میں نہیں آیا میرے نال بچرے لرن میں نہیں آیا میرے نال بچرے لرن میں نہیں آیا تساں نال لشکر میرے نال اصغر تساں نال لشکر میرے نال اصغر اے دنیا تے جنگ دا بھلا کوئی اصول ہے آج ذمہ دار سٹیج تے عقیدہ دے کے جا رہے ہیں دلاں تے نقش کر لا حسین و حسن نو تو اپنا بنا لے اونا دی محبت نال دل نو سجا لے اونا دی محبت نال دل نو سجا لے جے دل وچ اونا دی محبت نہیں ہے جے دل وچ اونا دی محبت نہیں ہے خدا دی قسم ہر عبادت فضول ہے آگیا عظمتاں والا حسین آیا مقام والا حسین آگیا بلندی والا حسین آگیا صبر والا حسین آگیا استقامت والا حسین آگیا نوجوان پتران دے لاشیں اٹھان والا حسین او حسین جیرا جوان لاشیاں تے بھی نہیں رویا جیرا آنسو بہاندا بھی نظر نہیں آیا بلکہ عورتانو جا کے پیغام دندہ گل سن لو جے میں دنیا تو ٹر گیا سرا تو دوپٹہ نہیں لتھنا چاہیے جناب زینب کہندیاں نے حسین فکر نہ کری اے تیری عزت دا بھی سوال ہے عمر دی غیرت دا بھی سوال ہے
असां सिना तो दुपट्टा नहीं लथन देंगे। आया अजमतां वाला हुसैन तलवार पकड़ी ते मैदान विच आ गया। अच्छा हुसैन नूं जदों भी वेखेगा मैदान दे अंदर नजर आएगा, हुसैन वाल वेखेगा नमाजी नजर आएगा, हुसैन वाल वेखेगा सुन्नत मुबारक वाला नजर आएगा, हुसैन वाल वेखेगा रोजादार नजर आएगा, हुसैन वाल वेखेगा मस्जिद च जांदा नजर आएगा, हुसैन वाल वेखेगा सिद्दीक दा एहतराम करदा नजर आएगा, हुसैन वाल वेखेगा उमर दा एहतराम करदा नजर आएगा, हुसैन वाल वेखेगा अली दा एहतराम करदा नजर आएगा, हुसैन वाल वेखेगा तलहा दा एहतराम करदा नजर आएगा, हुसैन वाल वेखेगा महबूब दे रिश्तेदारां दा एहतराम करदा नजर आएगा, हुसैन वाल वेखेगा मुसल्ले ते नजर आएगा, हुसैन वाल वेखेगा मस्जिद च नजर आएगा। वादा कर दियो इंशाअल्लाह कोई एक बंदा अज मेरे नाल वादा करे रब नूं हाज़र नाज़र जान के, या अल्लाह हुण तक जितनियां रह गईयां ने नमाज़ां कमी कुताही दी वजह तो या अल्लाह माफ़ फरमा, ते या अल्लाह हुण जिहड़ी अग्गों साडी रह गई है सानू 5 वक्त दा नमाजी बना। सुभान अल्लाह उच्ची कह दिओ, हलवे दी खुशबू आन लग गई है। ओ सुभान अल्लाह कह दिओ बुलंद आवाज़ नाल। मैं हुण खुशबू आ गई है ते एक जुमला याद आ गया मेरे ज़हन विच। सहाबा कहंदे सन जिस वेले मेरे महबूब मक्के ते मदीने दियां गलियां चों गुजरदे सन सानू पुछना नहीं सी पैंदा कि हुजूर किन्हां गलियां चों जा रहे हैं, महबूब दे पसीने दियां खुशबूआं दसदियां सन इन्हां गलियां चों गुजरदा जा रहा। अज लोग कहंदे ने मुस्तफा दे पसीने चों जन्नत दी खुशबू। हजरत मैं एक अपना जुमला देन लगा महबूब दी मुहब्बत लोग कहंदे मुस्तफा दे पसीने चों जन्नत दी खुशबू आंदी है। मैं कहना जन्नत कौन हुंदी है? मुस्तफा नू खुशबूआं वंडदी फिरे। मुस्तफा दे पसीने चों जन्नत दी खुशबू नहीं आंदी, जन्नत चों मुहम्मद दे पसीने दी खुशबू। अल्लाहु अल्लाह। हुसैन वल वेखते नमाजी, हुसैन वल वेखते कारी। मेरे नाल वादा करो हर बंदा अपना एक एक बेटा रब नूं वापस करेगा। रब वापस तो मुराद ओनू कुरान दा हाफिज बनाएगा। वादा कर दियो एक बंदा हाथ चुक के मेरे नाल वादा करे बे जज़ाक अल्लाह जज़ाक अल्लाह, अल्लाह पाक ईमान सलामत रखे। हुसैन नमाजी बोलो बोलो हुसैन, उची कह दियो हुसैन। हुसैन नमाजी, हुसैन कारी। रब्बे काबा दी कसम फिर साडा ताल्लुक इमामे हुसैन नाल असी ताल्लुक निभाना भी जानते हैं ते लखाना भी अल्हम्दुलिल्लाह जानते हैं। हुसैन कल भी सुन्नियां दा इमाम सी, हुसैन अज भी सुन्नियां दा इमाम है। लोकां ने हुसैन नू उदों मन्निया जदों हुसैन मैदान करबला विच नजर आया। पर तालिब इल्म दे जुमले ते गौर करी, जदों मेरा हुसैन मुस्तफा दे हत्थां विच आया मैं क्या वाह हुसैन, लोग हाय हुसैन करते रह गए। रब्बे काबा दी कसम मेरा हुसैन मुस्तफा दे हत्थां च आया। मैं क्या वाह हुसैन, मेरा हुसैन सिद्दीक दा मुक्तदी बनया। मैं क्या वाह हुसैन, मेरा हुसैन उमर दा मुक्तदी बनया। मैं क्या वाह हुसैन उस्मान दा मुक्तदी बनया। मैं क्या वाह हुसैन अली दा मुक्तदी बनया। मैं क्या वाह हुसैन सुन्नियां दा इमाम बनया। मैं क्या वाह हुसैन, मेरे हुसैन जिस वेले नेज़े ते चढ़ के कुरान पढ़िया। मैं क्या वाह के कुरान पढ़िया वसते सारे बोलो वाह हुसैन, वाह हुसैन। उची कह दियो वाह हुसैन। हाथ चुक के कहोगे वाह हुसैन। जिन्होंने रब ने हाथ सलामत दिते सारे बोलो वाह हुसैन। सानू तक कुरान पहुंचाने वाले कौन? सहाबा कह दियो कौन? बोलो कौन? दीन फैलाने वाले कौन? सारे बोलो सहाबा कौन? हाथ चुक के कहोगे कौन? दोनों हाथ बुलंद करके कहो कौन? दीन फैलाने वाले कौन? ईमान फैलाने वाले कौन? कुरान फैलाने वाले कौन? दीन पहुंचाने वाले कौन? कुरान पहुंचाने वाले कौन? फिर तालिब इल्म दा जुमला दिलां ते नक्श ले जा। ओ दीवाने मुहम्मद मैं दीवाना सहाबा
صحابہ دا و مستان محمد دے میں مستانہ صحابہ دا لے شوق سے نام صحابہ کا کر چرچا عام صحابہ کا کر طلب ہے تجھ کو جنت کی تو بلہ وسعت دل تو بہت ہے وسعت سہرا کم ہے اسی لیے مجھ کو تڑپنے کی تمنا کم ہے اب جس کے جی میں آئے وہی پائے روشنی ہم نے تو دل جلا کے سر عام رکھ دیا وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین حضرات محترم یہ آج 23 جون ہے اور آپ کو غالباً یاد ہوگا گزشتہ سال اسی تاریخ ہم سب کے محبوب نوجوان ساتھی جناب ماسٹر ہانور مجتبیٰ صاحب اس دار فانی سے اپنی مستعار زندگی کے شب و روز بھرپور طریقے سے گزار کر اللہ کے حضور حاضر ہوئے ہم سب اگرچہ ان کے غم میں غمگین ہوئے لیکن رب تعالیٰ کا فیصلہ اٹل ہے وہ اپنی ذات کو منواتا ہے اور اپنے حکم کو بھی منوا کر اپنے بندوں کے سامنے اس بات کو رکھتا ہے کہ میں غنی ہوں اور میں بے پرواہ ہوں جو چاہوں کروں تم نے میرے سامنے اپنا سر ہر وقت ابدیت کی شان کے ساتھ جھکائے رکھنا ہے اللہ رب العزت ان کی قبر کو نور سے منور فرمائے ان کو کروٹ کروٹ جنت نصیب فرمائے اور جو انہوں نے دنیا کے اندر اپنی زندگی کے اندر خدمات علمی میدان کے اندر اور اسی طرح سوشل میدان کے اندر جو ان کی خدمات تھی اللہ رب العزت ان کی خدمات کو قبول فرمائے ان کے والدین کو بالخصوص گھر والوں کو اللہ صبر جمیل سے نوازے یہ آج کا پروگرام انہی ہارون مجتبیٰ مرحوم کے ایصال ثواب کے لیے اور انجم وحید بھوٹا ان کی والدہ اور والد کے ایصال ثواب کے لیے کرایا گیا ہے دعا فرمائے رب تعالیٰ ان سب کو مقامل مغفرت فرمائے ان کو کروٹ کروٹ جنت نصیب فرمائے اب حضرت دعا فرمائیں گے اس سے پہلے ایک بات عرض کر دوں یہ خصوصاً بچے یہ روزانہ دعا کے بعد اذان اور نماز میں بہت ڈسپلن خراب کرتے ہیں اور مسجد کی بے حرمتی کرتے ہیں لہذا بچوں سے میری ساروں سے درخواست ہے کہ وہ ہم تو اہل سنت والجماعت ہیں ہم تو نماز کے پابند ہیں سارے بچے چھوٹے بڑے سب نماز پڑھیں گے کوئی بچہ پیچھے کھڑا نہیں ہوگا اور کوئی شور نہ کرے میں نے ڈیوٹی بھی لگا دی ہے احباب کی کوئی بچہ شور نہیں کرے گا کوئی بچہ بھاگے گا نہیں مسجد ہے اللہ کا گھر ہے اس کا احترام ہے سارے کے سارے نماز پڑھے نمازی بنے اللہ کے سامنے جھکے اور اللہ رب العزت کا شکر ادا کرے جس نے ہمیں یہ ان 10 دنوں کے اندر یہ رونقیں یہ بہاریں اور یہ دن عطا کیے ہیں کہ ہم علماء کرام کے بیانات سن رہے ہیں روزانہ اتنا مستفید ہوتے ہیں اللہ کی رحمتوں سے حصے لیتے ہیں تو اللہ رب العزت کا شکر ادا کریں اور یہ سجدہ شکر کیا کرے روزانہ اور اس کے بعد اذان ہوگی نماز ہوگی اور اس کے بعد لنگر تقسیم ہوگا ڈسپلن کو قائم رکھیں خصوصاً خواتین سے بھی میری گزارش ہے کہ وہ بھی ڈسپلن کو قائم رکھا کریں وگرنہ ہم نے اس دفعہ فیصلہ کیا تھا کہ عورتوں کو ہم نہیں بلائیں گے لیکن پھر ان کی یقین دہانیوں پر کہ ہم ڈسپلن کو قائم رکھیں گی تو ہم نے ان کو اجازت دی ہے ایسا نہ ہو کہ آئندہ سال پھر ہمیں کوئی فیصلہ کرنا پڑے لہذا خواتین سے خصوصی میری گزارش ہے کہ وہ شور بھی نہ کیا کریں اور ڈسپلن کو قائم رکھیں اور اس محفل کو ثواب کی خاطر جو ہے وہ آئیں اور ثواب حاصل کر کے جائیں اللہ رب العزت ہم سب کو توفیق عمل عطا فرمائے وما علینا الا البلاغ اللهم صل على سيدنا مولانا محمد وعلى ال سيدنا مولانا محمد وبارك وسلم وصل عليه
اللهم انت ربي لا اله الا انت عليك توكلت وانت رب العرش الكريم ما شاء الله كان وما لم يشاء لم يكن ولا حول ولا قوة الا بالله العلي العظيم اعلم ان الله على كل شيء قدير وان